میرے مصطفیٰ کریم درنگے ہوئے حضور صحیح فرمیندن میری امت دے وچ نیک لوگ تا ڈھیریں لیکن فرمائنے ہر بندہ دے اللہ سیاں میں کو جنت عطا فرماوی دوزخ کنو بچاوی خبر قبول کرے تے بھاوے نہ کرے لیکن چار بندے ایچھن جنہیں کتے جنت سکھ دیئے اللہ سیاں ہی ہے تو میں کرے پڑھچا سبحان اللہ مسلمانوں ایک آپے پیاویں دے ایک کو رب پیا پٹھیں دے ایک کو میزبان خود پیا سڑے دے ایمان اللہ کھا میزبان جو سڑے بھلا عزت کرے دے یا کہیں کرے دا صحیح مسلمانوں سوکھ پڑے سے جنت والا ٹوکھ تکینا پڑے سے نہ صحیح یا رسول اللہ کرے چار بندن فرمائنے الجنتو تشتاقو الى اربات نفر تال القرآن فرمائنے جیرے چار بندن جنہیں کی تے جنت سکھ دیئے پہلا وہ ہوئے جیرہ تلاوت کریں دے قرآن دی جنت مشتاقے چھے مسلمان فرمائنے وَمُطْعِمِ الْجِيَانِ روچھا جڑا عزت کریں دے مہمان دی جنت مشتاقے چھے مسلمان دی تیجھا فرمائنے وَحَافِظِ اللِّسَانِ فرمائنے جڑا حفاظت کریں دے اپنی زبان دی جنت مشتاقے چھے مسلمان دی چوتھا کے ہے فرمائنے وَالصَّائِمِ فی شہر رمضان فرمائنے جڑا ماہ رمضان دے روزے رکھیں دے نمازوں بھی ادا کریں دے جنت کا مکان رب کو منتا کریں دے ربا منت لاوے ہاں جائے ماہ رمضان دے روزے رکھیں اوہ تمیدے وچ داخل فرماوے ہاں مسلمانوں خوش قسمت نہیں ہوئے یہ روزے بھی رکھیں دن تے نمازیں ادا کریں دن وہی خوش قسمت ہیں جیرے سبحان اللہ دے نعرے مرے لیکن نبی صحیح دے رنگے ہوئے ہوتا رواج ہے جیرے ویلے روزہ کوئی رکھے ہر کوئی رکھے نے میاں اس سارا سال کا گناہ کرنے داری ہے روزے رکھنا اللہ سے بخش رہے سے پر خدا دی قسم جدہ رب دے کامل ایمان بندے آنے دے ہن ہمیں گناہ کریں دے ہن جدہ گناہ کنو پکی توبہ کریں دے ہن پہلے روزے پہ رب جنت دے در کھول کریں دے ہن حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرمیندے ایک عورت نیکو کار ہے رب رسول نل کریں دی پیار ہے لیکن اندہ خامد چور تے بدکار ہے ہمیں کچھ دے دہا نہ دے دہا بی بی دا دل تحجد نہ کھنے دہا نماز کنو دل چکن دا ارادہ نہ کریں دہا فرمائنے جیرے ویلے اندے گھر والے دا سن ڈھلیا ہوش واپس ولیا ایکڑی گھر والی درلیا بیٹھے آدھے وقت والی متے دے نل ڈھیر کی دیئے تائیں سبر نل نیتیے ہون منگ تو تے دے مائی سبحان اللہ حکم تے داتے غلامی میں دی بی بی آکے سیاں جے میرا حق رسینی میرے دل کو راضی کریں دی ول منت لا جا دیکھو پانی بھر دے دیا وضو کر رب دے کو سجدہ فرما جا جدہ تیرا رب دے کو سر چھکا مرتھی سے میرے سارے ترکے دا میں کنیا مرتھی سے